عرض کی یا رسول اللہ تساں سانو بہناں دیاں تے بیٹیاں دیاں شاناں دسیاں کی سنیا اج جویں ماہی دی مرضی ہو جے کر لے آج میرے آقا نے فرمایا صحابہ جاؤ میری باجی دے قیدی لے کے آؤ اے دے قبیلے والے لے کے آؤ صحابہ جڑے ویلے رسیاں کھول کے قیدیاں نو لے کے آئے میرے آقا نے فرمایا باجی سارے قیدی لے جاؤ جا کے قبیلے جو دسی میں محمدی بہنا جا کے اپنے ماں نے بدا کے دسی محمدی باجی آئیاں دیکھو میں قیدی چھڑا کے لے کے آئیاں نوجوانوں میرے آقا نے قیدی چھوڑے جدو میرے نبی دی بہن ٹرن لگی نبی کریم نے بہنوں بکریاں بھی دیتیاں انہوں باندیاں تے نوکرانیاں بھی دیتیاں اپنے کلوں خدمت لی غلام بھی دیتے درہم تے دینار بھی دیتے نالے امت نو دسیا تو ہاڑے تے بہنہ دے نال جائیداداں دے مقدمے نہیں مکدے پر محمدی سیرت نے دسیا جدوں بہنہ بوے آ جان خالی نہ ٹوریا میاں شفیق صاحب میں نے دو واقعی آنکھیں میں دونوں سناوا لگا بھائی اے میں کیتی اپنی مرضی دی گفتگو ہون میں تھوڑی انہ دی مرضی دی عرض کرن لگا نبی کریم علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا تھی کہ قبیلے دے چند لوگ نبی پاک دے صحابہ نے گرفتار کر لے دوران جنگی قیدی بنا لے اس قبیلے دے لوگ جدو اپنے قبیلے چ گئے تھے پتہ چلے آ کے قبیلے دے بہت لوگ گرفتار ہو گئے تھے جنگی قیدی ہو گئے ایک عورت آئی تھے آ کے قبیلے دے سردارانو کہنے لگی میں نے دسو کن نے جنگی قیدی بنائی نے انہاں آکھیا کہ مدینے کا رب دا نبی آیا تھے نام محمد صلی اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہ چکے مت کہ کوئی شہید نہ ہو جائے ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جائے جھوٹ بولن لگیا شرمایا کرو گالاں کڈن لگیا شرمایا کرو دودھ جو پانی پان لگیا شرمایا کرو نبی دا ذکر کر کے تے سبحان اللہ کہندے آقا دا شرمانا ہو روچا بولو سبحان اللہ کہنے لگی ہوتا نام کی یہ کہنے لگے محمد کہنے لگی یہ محمد ہوتا نام ہے تو انج کرو کہ پھر میں نے ایک بار محمد کو لے جو آج میں تو ہاڑے سارے جنگی قیدی چھڑا کے لے آواں قبیلے دے سردار کہنے لگے کہ او نبیان دے سردار نے بڑے بڑے سردارہ نے جا کے تے انہاں دی اگر سفارشاں کی دیاں تے او جنگی قیدی نہیں چھوڑ رہے تو قبیلے دی ایک عام عورتیں تیری کیویں منی جاوے گی تو محمد دی کی لگنی ہے کہنے لگی ایک بار میں نے محمد دے سامنے لے جاؤ پھر تو انہوں محمد دسن گے میں محمد دی کی لگنی ہاں ایک بار میں نے محمد دے سامنے لے جاؤ نہ ربال دے رہنے والے ہو قبیلے دے اس سارے سردار اس عورتوں لے کے جب نبی کریم علیہ السلام دی بارگاہ آئے نا عورت دروازے جگلو کے کہنے لگی السلام علیکہ یا محمد کون ہے دے والی نے بی بی دے سلام دا جواب دے کے فرمائے قریب آ جاؤ عورت جدو میرے آقا دے قریب آئی نبی کریم علیہ السلام نے فرمایا بی بی تو کون ہے کہنے لگی سنیا میں اپنے قبیلے دے جنگی قیدی چھڑاؤں واسطے آئی ہوں میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تو کون ہے بی بی دی آقا دے اندر اتھرو آ گئی کہ روکے حسین بھائی نے اپنے کندھے تو تھوڑا جا کپڑا ہٹایا امام ابن کثیر نے لکھے جاؤ کپڑا ہٹا کے کہنے لگی سونے آپ ایک میں تینوں بچپن چ لوریاں دیں دی رہی ہوں سونے جدو تینوں لوریاں دیں دی ساؤ تیرے دنداں دے نشان اجے بھی میرے کندھیاں تے لگے ہوئے نہیں میرے آقا دی آقا چتھرو آ گئے سرکار اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا نے فرمایا لوگوں میری باجی شیما آئی ہے او دیکھو میری باجی شیما آئی او دیکھو محمد دی بہن آئی اما حلیمہ دی بیٹی جنہ دا نام اصل سی خزافہ بنت حارث تے پیار نال اما حلیمہ کہندی سن شیما تسی بولے نہیں میں گل کی سناواں انی گرمی چ رات دے 1:30 بجے بندے سبحان اللہ کہن جو گا رہندا بھی نہیں میں بتھیرا ترلا لیا میاں صاحب دا کہ مہربانی محفل کتنے باہر کریا جے بہت حبس ہوندی ہے مسجد دے اندر کہنے لگے جی پنڈ والے کہندے نے برکت لینی ہے پوری اساں اج ہی لے لینی ہے اساں مسجد دے وچ ہی محفل کرنی ہے میں کہا ٹھیک ہے جی تسی برکت لو تے اسی بھی لے آ ٹھیک ہے کوشش کریا کرو مسجد دے سینچ کر لیا کرو بھائی آسانی ہو جاتی ہے موسم دی شدت ہے نا جدو افراد زیادہ جمع ہومن تے پھر حبس ہو جاتی مسجد دے سینچ انتظام کر لیا کرو میں حاضر ہاں بھائی
او شیما تھوڑا تعارف کراواں بے مرشدہ چپ رہے کیونکہ بے مرشدہ نہ میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ نبی کریم علیہ السلام نے جدو سو جانا نا پنگوڑے دے اندر تے حضرت شیما نے اچھی اچھی بولنا ایک دن اما حلیمہ فرما دیا ہولی بولیا کر تیرا ویر سوتا ہے تو اچھا بولے گی اٹھ کے تے کہنے لگی اما او دے واسطے تے اچھا بولیاں جلدی اٹھے میرا دل نہیں لگدا اٹھے میں نو لوریاں دے ہاں او شیما جنہیں میرے نبی نو بچپن چ لوریاں دے کے پالیا اما حلیمہ دی بڑی بیٹی میرے نبی دی باجی جان گرامی قدر حضرات او شیما جنہیں بچپن رسول ویکھیا صحابہ فرماتے نے اساں چن ٹردا ویکھیا سورج مڑدا ویکھیا درخت ٹردے ویکھے تے پتھراں نو کلمہ پڑھدا ویکھیا پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا تے او بی بی آئی جنہیں محمد دا بچپن ویکھیا سی آکے کہنے لگی سونیا میں تیری باجی شیما آئیاں آوے کملی والے میرے کندھیاں تے اج بھی تیرے دنداں دے نشان لگے ہوئے نے قولیں دے والی صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے ہو کے باجی نو سینے نہ لگایا بڑی دیر میرے آقا روندے رہے نوجوانہ میرا ایمان کہندے ہیں حلیمہ دیاں گلاں بھی ہوئیاں ہون گیاں حضرت بی بی شیما رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ جرد گزار ہوئیاں عرض کر دیاں کملی والیا اج تے تو خدا دی عرشاں دا پرونا بن گیا عرض کیتی وے سونیاں درختاں نو کھول بلا لینا ہے پتھراں تو کلمے پڑھا لینا ہے عرض کر دیاں وے سونیاں میں تینوں لوریاں دیندی رہی ہوں میں اپنے قبیلے چ میں آواز دے کے آئی ہوں اج میں اپنے ویر کر چلی ہوں میں کہتی چھڑا کے لے کے آواں گی حضرت بی بی شیما دے کر دیاں نے کملی والی اپنی باجی دی لاج رکھنی ہوں میری قبیلے چ عزت رہ جائے سونیا میرے قبیلے دے کہدی چھوڑ دے میرے آقا نے صحابہ والے ویکھے آؤ نبی کریم نے ویکھیا صحابہ نے ہاتھ جوڑ لئی عرض کیتی یا رسول اللہ تساں سانو بہناں دیاں تے بیٹیاں دیاں شاناں دسیاں کیتی سونیا اج جویں ماہی دی مرضی ہو جے کر لے آج میرے آقا نے فرمایا صحابہ جاؤ میری باجی دے قیدی لے کے آؤ اے دے قبیلے والے لے کے آؤ صحابہ جڑے ویلے رسیاں کھول کے قیدیاں نو لے کے آئے میرے آقا نے فرمایا باجی سارے قیدی لے جاؤ جا کے قبیلے چ دسی میں محمدی بہنا جا کے اپنے ماں نہ بدا کے دسی محمدی باجی آئیاں دیکھو میں قیدی چھڑا کے لے کے آئیاں نوجوانوں میرے آقا نے قیدی چھوڑے جدو میرے نبی دی بہن ٹرن لگی نبی کریم نے بہن بکریاں بھی دیتیاں انہوں باندیاں تے نوکرانیاں بھی دیتیاں اپنے کلوں خدمت لی غلام بھی دیتے ہیں درہم تے دینار بھی دیتے ہیں نالے امت نو دسیا تو ہاڑے تے بہنہ دے نال جائیداداں دے مقدمے نہیں مقدے پر محمدی سیرت نے دسیا جدوں بہنہ بوے آ جان خالی نہ ٹوریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آستانہ علیہ چورہ شریف آستانہ علیہ چورہ شریف واہ مائیہ تیرے آؤں تو صدقے آج میلاد دا مقصد صرف ملا تے آؤ تے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے تے لنگر کھا کے نہیں جانا کچھ لے کے بھی جانا ہے آج میلاد دا مقصد میرے نبی آئے تے ماما دی بھی عزت رہ گئی بہنہ دی بھی عزت رہ گئی تے بیٹیاں دی بھی عزت رہ گئی بلکہ سارے جگ دی عزت ہی میرے نبی دے نال ہے علماء بیٹھے نے سادات کرام تشریف فرمانے اے تے میرے نبی دے آمد تو بعد دیاں گلاں نے نا آؤ میں تو انہوں نبی دے آمد تو پہلے دی ایک گل سنا دے ماں سرکار دی امی جان دا بچپن حضرت آمینہ دا بچپن تے آپ دے بچپن چ مدینے ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا او دا رنگ کالا کھیاں نیلیاں سن بہت بڑی نجومی کاہنہ عورت ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیے سیرت نگار کہندے نے اے بچی جدو پیدا ہوئی نا تے اے دے باپ نو جا کے کسے دسیا کہ تیرے گھر کالے رنگ دی بیٹی پیدا ہوئی اکھیاں نیلیاں مفسرین فرماتے نے عرب دے او جاہل باپ سننا کہ گھر بیٹی پیدا ہوندہ ویلا آگیا یا بیٹا پیدا ہوندہ تے پہاڑ دی غارے چلے جانا تے
اپنے غلام نو کہنا جے پتر ہویا تے منو بلا لویں تے بیٹی ہوئی تے منو نہ بلاویں زندہ دفن کر کے پھر منو آواز دیویں میں برداشت نہیں کردا کہ میرے گھر بیٹی ہوئے تے میں معاشرے چ کیڑا منہ لے کے پھراں گا یعنی بیٹی نو اتنا آر سمجھ دے سن کہ جب تک بچی لوگ دفن نہیں سن زندہ کر دے دے باپ گھر نہیں سی آندا گھر نہیں آندا کہ میں لوگاں نو کیڑا منہ مکھاواں گا کہ میرے گھر بیٹی پیدا ہو گئی اتنا بیٹی نو نیچ سمجھ دے سن غلام نے جا کے دسیا تیری بیٹی پیدا ہوئی تے رنگ کالا تے اکھیاں نیلیاں باپ نو خیال آیا ایسی تے سونیاں بیٹیاں دفن کر دینے تے رنگ بھی کالا اکھیاں نیلیاں کو منحوس بچی ہے غلام نو کہہ لگا دفن کر کے آ غلام کہتا جدو میں بیٹی نو لے کے گیا میں قبر کھود کے دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری او غلام کہندا میں دائیں بائیں دیکھیا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آوازیں نہ ماری کہندا میں پھر ارد گرد دیکھا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری بار دفن کرن لگا تے آوازیں نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے او غلام نو خیال آیا بچی کو نصیباں والی ہے اور بچی نو گھر لے گیا انہوں پال کے جوان کیتا جوان ہوئی تے اے بچی عرب دی بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ بہت نجومی عورت سودا بنت زہرہ جدہ عرب چکن نام سی او عالمہ عورت بنی کی ہاتھ دیگا لکیرہ وے کے تقدیرہ دس دیگا کدے کدے مدینے آندی تو لوگ اپنے بچے لے کے کتارہ چا کھڑے ہو جاندے سودا بنت زہرہ آئی تقدیر پوچھئے لوگ اپنے بچے لے کے کھڑے ہو جاندے ایک دن سیدہ آمینہ بھی کھیل رہی ہیں تے اچانک شور مچیا کے سودا بنت زہرہ آئی لوگاں دے بچے کتارہ چا کھڑے ہو گئے نبی پاک دی امی جان حضرت سیدہ آمینہ بھی بچپن اس کتار چا کھڑیاں ہو گئیں ناجوانہ جڑے ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لگی راوے کے کہن لگی لوگوں بچی کون ہے لوگاں نے آکھیا وہابی نبد مناف دی بیٹی آمینہ آئی کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخد ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی نوجوان جڑی عورت نے جوان ہو کے میرے نبی دیاں دیاں خبراں دینیاں سر میرے نبی نے اپنے آمد پہلے انہوں بھی زندہ دفنون نہیں دیتا پتہ چلیا نبی نے دسیا میں تے اپنی خبراں دین والیاں نو دفن نہیں ہونے دیتا میں آکے بیٹیاں نو کیویں زندہ دفنے ہونے دیواں گا میں انہاں بیٹیاں دے نہ بہنا دے کیویں لوگاں نو حق مارن دیواں گا پتہ چل گیا میرا نبی آیا میرا نبی آیا میرا نبی آیا تے دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا اچھا بھائی جیدہ دل کردہ پڑھے جیدہ دل کردہ نہ پڑھے مگر ایک گل میری سن لو نارو والے ہو بوڑے والے ہو اکھ بند کر کے نہ اپنی اکھ بند کر کے ایک باری اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تو میں نو سچی دسیو آج جڑا تو ہاڑے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدہ ہے او بندہ ہاتھ کھڑا کرے جنہوں لگدا میرے اندر ایمان دا سویرا کملی والے نالے او بندہ ہاتھ کھڑا اے ہاتھ ایتھے ہی رکھیا جائے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا ایتھے ہی رکھیا جائے انہاں ہاتھ ایتھے ہی رکھے نہ لہرا کے مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا یا اللہ جڑا اچھا بولے اج رات سویں صبح کملی والے خواب راتی آ جان صبح جدو ناروان دیاں گلیاں جو پھرے تے اے پڑھدا جاوے راتی آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا
الظلمات الى النور آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا بصیراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا. واہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت. ربیع النور کی آمد ہے. چند دن کے بعد ربیع النور کا آغاز ہو رہا ہے. کون چاہتا ہے اس کے گھر حضور کی آمد ہو جائے؟ دونوں ہاتھ ایک مرتبہ پھر حضور کی آمد پہ پرچم بنا کے اٹھائیے ذرا. کوئی ہاتھ نیچے نہ رہے. اٹھاؤ سارے. دونوں ہاتھ اٹھا کے مل کے ذرا استقبال کیجئے ربیع النور کا. دونوں ہاتھ اٹھا کے مل کے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت. کرم بن کے سوہنا تے آیا نہ ہندا. کرم بن کے سوہنا تے آیا نہ ہندا. غریباں دا دل مسکرایا نہ ہندا. کرم بن کے سوہنا تے آیا نہ ہندا. غریباں دا دل مسکرایا نہ ہندا. تے سانو زمانے دی تب ساڑ دین دی. سانو زمانے دی تب ساڑ دین دی. یہ سرد محمد دا نعرہ رسالت نعرہ رسالت. کون بولو سبحان اللہ. آ گیا سونا سویرا. بھائی سارے بولو آ گیا سونا سویرا. میاں شفیق صاحب جی تو انہوں سویرے کو پینڈ دا بندہ پوچھے نا انہاں خرچہ کیوں کیتا؟ لیٹرین کیتی آسی صاحب نے بلایا. انہیں شہادات کرام پیران نظام علماء بلا لیتے. یہ وجہ کی بنی؟ کچھ نہیں کہنا بس کہنا آ گیا سونا سویرا ہو گیا. آ گیا سونا. رب کعبہ دی قسم جاگے چے جنہ سویرا سارا میرے نبی دے قدمہ دی خیرات ہے. اے جڑی 14 طبق دی کائنات ہے نا اے محمد حسن دی زکاة ہے. اے محمد حسن دی زکاة ہے. اے جڑی 14 طبق دی کل کائنات ہے. میری ملت دے نوجوانوں آؤ او معروف واقعہ آخر تے اے تو سام بیٹیاں دا بھی ذکر سن لیا, بہناں دا بھی ذکر سن لیا, ماما دا بھی تذکرہ میں کر دیتا. یعنی کہ عورت جس بھی طبقے نہ تعلق رکھے عورت نو آج اے خیال آندہ ہے کہ حور اسلام نے منو پردے چ قید کر دیتا ہے. انگریز عورت تے سارے عام بازاراں چ گھوم دی. یہودہ نے تے بے پردہ بازاراں چ جا رہی تے مسلمان عورت نو بچی نو خیال آ سکتا ہے میں کیوں پردے چ قید ہوگی, منو اسلام نے کیوں قید کر دیتا. اے مسلمان دی بیٹی تینوں قید نہیں کیتا, تینوں اصل مقام دیتا ہی مصطفیٰ نے. دیکھو نا ہیرا ہوئے, ہیرا زیور ہوئے, انہوں تسی گلی چ رکھ سکتے ہو؟ نہیں نا. کتھے رکھ دے؟ تجوری لاک تالے پردے. پتہ چلیا جڑی قیمتی چیز ہوئے نا انہوں پردے چی رکھی دے. اے مسلمان دی بیٹی تو اسلام دا گہنا ہے, تو اسلام دا زیور ہے. تینوں اسلام نے سارے عام بازار چ نہیں رکھیا, تینوں اسلام نے پردے چ رکھیا. پتہ لگا تو قیمتی ہے. جیڑی مہنگی چیز تے قیمتی ہوئے, زیور ہوئے, گہنا ہوئے, انہیں پردے چ رکھیا جا رہی. بیٹی اسلام دا کہنا ہے, اس واسطے اسلام نے پردے چ رکھیا. ماں تو بیٹی نو خیال آوے. دیکھو نا تسا غور کیتا ہوئے گا, مرد کسے بھی رشتے نال ہوئے, باپ ہوئے, بھائی ہوئے, شوہر ہوئے, بیٹا ہوئے, تے عورت ماں ہوئے, بیوی ہوئے, بہن ہوئے, بیٹی ہوئے, مرد اگے چل دے, عورت پیچھے چل دی. ہے نا بازار تو سب کیا ہوئے, تسی بھی سارے مرد بیٹھے ہو سکتا ہے کسی بیٹی دے ذہن چ خیال آوے کہ مرد اگے کیوں چل دے, میں پیچھے کیوں؟ کیا مرد دا مقام دیر نالو زیادہ ہے؟ نہیں. الرجال قوامون علی النساء, مرد عورت حاکم ہے, مگر وہ حاکم بن کے اگے نہیں چل رہا.
اصل وہ جڑا مرد باپ شوہر بھائی بیٹا اگے چل رہا نا جس بھی رشتے نال اس زمانے نو دسنا چاہ رہا ہے کہ آج جڑی پیچھے میری خاتون آ رہی ہے نا یہ ماں بہن بیٹی بیوی جس بھی رشتے نال ہے زمانے دی جڑی بھی تتی ہوا ادھے تک جانی ہے نا وہ ادھے تک بعد چ جانی ہے پہلے میرے چ گزر کے جانی ہے تے بیٹی تینوں تے اسلام نے 4 باڈی گارڈ مفت دیتے نے باپ بھی تیرا باڈی گارڈ شوہر بھی تیرا باڈی گارڈ بھائی بھی تیرا باڈی گارڈ پتر بھی تیرا باڈی گارڈ اللہ نے تیرے 4 باڈی گارڈ بالکل مفت عطا کر دیتے جڑے ہر پاسے تیری حفاظت کر رہے پتہ لگیا کہ اسلام دا کہنا ہے عورت اس بات مصطفیٰ کریم علیہ السلام نے عورت ہر طبقے تے ہر پہلو ہر رشتے میں مصطفیٰ آقا علیہ السلام نے دیتی گرامی قدر حضرات جب کونین تے والی مدینے آئے تے یاد ہے نا سونا جا نوجوان ملیا جدا نام دہیا قلبی اتنا سونا کہ چہرے تے نقاب رکھ دے کہ عورت حسن ویکھ کے فتنے جو مبتلا نہ ہو جائے اتنا حسین کہ عورتہ دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں کہ کدو گلی چ گزرے تے ویکھ لئیے وہ کنا کو سونا ہوئے گا ناروال والے ہو جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا سونا لگا تے رات نے نبی پاک نے سجدے چو دے واسطے رو کے دعا کی تھی اللہم ارزق الاسلام دہیت قلبی عرض کی تھی یا اللہ دہیہ قلبی نو ایڈا سونا بنایا ہی تے دوزخ چ ساڑن لی بنایا ہی عرض کی تھی یا اللہ کدھر دوزخ دا بالن نہ بن جائے انہوں محمد دی غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے ہاں رات میرے نبی نے دعا کی تھی صبح دہیہ قلبی روندے نبی پاک دے قدمہ جا گئے عرض کی تھی سونیا میں 700 افراد دی قبیلے دا سردار ہاں پھلان دے باغن دا مالک ہاں اپنے پنڈ دا نمبردار تے چودھری ہاں تے سونے میں نو پیغام تے سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی نبوت دا اعلان سنایا دہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ نما مگر میں گناہ اتنے کی تے رب معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا پھر رونے فرمایا ہن کے رونا ہے عرض کی تھی یا رسول اللہ تہاڈا رب سارے گناہ معاف کرے ایک گناہ رب نے معاف نہیں کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی میں اپنے قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ دفن کر دینے یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر بیٹھا میرے نبی دیا کھچ اتھرو آگے آج بھی کئی ظالم ایسے نہیں کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہو جا منا تے آکے کہندرے بڑا افسوس ہویا تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اور بیٹی دے آمد افسوس کرنے والے ظالمات تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا اللہ نے قرآن مجید فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ خالق نے فرمایا قتل ہوون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا قرآن مجید اللہ نے فرمایا یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ اللہ فرماتا میں جنو چاہاں بیٹیاں دیواں تے جنو چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ پتران دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا انہیں عرض کی تھی سونیا میں 70 بچیاں دفن کی تھی سرکار زاروں کی تار رو پہے تے جبریل آکے عرض کی تھی سونیا تسی نہ روبو تے اللہ فرماندے نو کہہ دو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی دایا پھر رو رہے فرمایا ہن کے رونا عرض کی تھی حبیب داور اہ سید العرب والعجم اجے بھی ایک گناہ یاد رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسے دور دراز ملک چ کئی سال لی تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے عرض کی تھی یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جب دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے دھیاں بالے بیٹھے ہو نا دھیاں نو پیوان تے بڑے مانوں دے رات تقریباً 1:45 ہو گئے گھر جا کے دروازہ کھڑکائے تو ویکھو دروازہ بیٹی کھولے گی انہاں بیٹیاں نو باپ بغیر رات نیند نہیں آندی گرامی قدر حضرات تیاں دا مان باپ ہوندے عید بھی آ جائے نا تے ویراں کو کپڑے نہیں مانگ دیاں ابو کو مانگ دیاں کیونکہ انہاں نو پتہ ہوندا باپ بیٹیاں نو انکار نہیں کر دے کہ بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے بہن آ کے ابو نو دسے نا تے باپ پتران کہندا نہ چڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے
اس ویلے دھیاں دل چ کہندی ربا میرا پیو جوندا ہی رہے تیاں دا مان باپ ہوندے نے میری ملت دے نوجوانوں سے بیٹی نو اپنے باپ تے خبر ہے کتنا کو مان سی کہ جدو داہیا قلبی پوچھا نا تو کون ہے وہ بچی جنہیں باپ ویکھیا بھی نہیں بڑے مان نال کہنے لگی میں ابو دی بیٹی ہاں کہنے لگی میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتانوں جب مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی دا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونیا بیوی نو یا کہنو تیار کر دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونیا دیوان قدم پھڑ لے کہن لگی دایا مارینا یہ دی ماں مر جائے گی بڑے چاوان لپال دی رہی آؤ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والا جا رہے آؤ او بیٹی راچ میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لے کر دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں وے بابا میں تینوں وجہ مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نال بول دئی نہیں بازار جو گزرے کہن لگی بابا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا نویں جوڑے لے دے بابا میں کدے نون کے نہیں گئی کہندی سا بابا ہون کے بابا نال جاؤں گی بابا آجا نون کے چلنے عرض کی تھی سونیا بچی نہ میرے آمد چاہ چڑے ہوئے میں بچی نال بول دائی نہیں سونیا جنگل آیا بچی نو دھوپے بٹھاؤں کے قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نول میرا بسینہ صاف کر دیئے میں نو پانی پلان دیئے نالے کہن دیئے بابا چھویں آجاؤں بڑے سالان دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں سونیا قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی باندھا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے یہ رو کے کہن لگی بابا مارینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں بے بابا مارینا میں تے تینوں واجہ مار دی رہی ہوں تے بابا مارینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مارینا میں جوڑے بھی نہیں آگے دی بابا کھلونے نہیں مگ دی بابا نونک بھی نہیں جاندی بابا مارینا عرض کی دی سونیا ترسن آیا میں مٹی پاندہ رہے آؤ تو بابا بابا کر دی رہی عرض کی دی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں چندی مارینا تیری بیٹیاں وار جا پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونیا ترسن آیا میں مٹی پاندہ رہا بچی نے آؤ سماؤن والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہوں گیاں آؤ کہن لگی ربا نہ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نے
عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک تر ہو گئی صحابہ دھڑوں مار کے رو رہے کسی نے آگیا دایا چپ کر جاؤ کیوں پہ نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا جنہوں رب 3 بیٹیاں دے ایک حدیث سے فرمایا 2 بیٹیاں دے امام ترمذی نے فرمایا میرے نبی نے فرمایا جنہوں رب 2 بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت نو جنت چ میرے انج نال جنت چ ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی